اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کتنا بی بی دے روپ اندر بھی آلہ نظر آ رہی نے. اتنی حیادار اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر ہی پردے دی پابند نے, بچپن دے اندر ہی کھیلو لعب تو اجتناب کرن والیاں, بچپن دے اندر ہی پردہ کرن والیاں, بچپن دے اندر ہی اللہ تو ڈرن والیاں. کیوں نہ ڈر دیاں میرے پیغمبر دی صاحبزادی ہے جن دی تربیت آمینہ دے لال نے فرمائی ہے, پیکر حسن و جمال نے فرمائی ہے, محبوب خدا نے فرمائی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنی ماں سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ اے ساس ماں حضرت علی دی بیوی ہے, انہاں نو فرماندیاں نے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہ کہ اے اما اسماء اگر میں دنیا تو فوت ہو جاواں تے میری چارپائی تے میرا میت پئی ہوئے, میرا لاشا پیا ہوئے, میریو بہنوں ذرا سنیا جے نا. تے حضرت فاطمہ فرماندیاں نے اما جان میری چارپائی دے چاروں نکرا تے چھڑیاں رکھ دیتیاں جان, چھڑیاں لگا کے تے اوپر چادر رکھ دیتی جائے, ایک ڈولی نما بنا دیتی جائے تاکہ میری میت میرے جسم پاک تے بھی غیر دی نظر نہ پڑ جائے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے میرے سرتاج علی رضی اللہ تعالیٰ عنہ جدوں میں فوت ہو جاواں تے مینوں آپ قبر اندر اتارے آجے, اپنے ہتھاں اندر مینوں لحد اندر اتارنا ہے. اے میرے پیارے علی رات دی تاریکی دے اندر مینوں قبر لحد دے اندر اتارنا تاکہ میری میت تے میرے کفن تے بھی غیر دی نظر نہ پوے. او ماں بہنو غیرت ویکھو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی, او حیا ویکھ اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا. محبوب کائنات صلی اللہ علیہ وسلم بیماری دے عالم اندر میرے آقا علیہ السلام دیاں جدوں بیماریاں بڑھ جاندیاں نے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے, میری بیٹی فاطمہ نو بلایا جائے. اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابا جان کو لا جاندیاں نے, آقا علیہ السلام دیاں بیماریاں ویکھیاں نے. اما جان فرماندیاں نے واہ کربا ابا, واہ کربا ابا, ہائے اللہ میرے بابا دی تکلیف, اللہ میرے بابا دیاں تکلیفاں. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹے نو قریب کیتا ہے تے کنا دے اندر سرگوشیاں کیتیاں نے تے اما جان رون لگ پیندیاں نے, اکھاں وچوں آنسو آ جاندے نے. سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اے سارا ماجرا پیاں ویندیاں نے. اللہ اکبر کبیرہ. پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے کان دے اندر جملہ بیان کیتا, اما جان مسکران لگ پیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما جاندے نے. اما جی عائشہ فرماندیاں نے بیٹی فاطمہ سونے محبوب علیہ السلام دی او سرگوشی دے بارے دسے جائے. اما جان فرماندیاں نے اے اما جی عائشہ میرے بابا پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مینوں پہلے کہا سی بیٹی فاطمہ اس بیماری دے اندر میں محمد جدائیاں دے جاواں گا. فرماندیاں نے میرے آنسو نکل جاندے نے, بابا نال بڑا پیار کیتا ہے, میرے نال بڑیاں محبتاں نے. میں بابے دی جدائی دا جدوں سنیا تے میں بے ساکھ کروں لگ پھنیا. پھر میرے پیغمبر نے مینوں فرمایا کہ بیٹی فاطمہ سب تو پہلے میرے خاندان اندروں اگر مینوں کوئی ملے گا تے میری باڈی فاطمہ تو ہی مینوں ملے گی. تے میں مسکرانا شروع ہو گیا ماں. اور جاؤ تاریخ تے سیرت دیاں تے حدیث دیاں کتاباں اٹھا لو, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما گئے. اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ 6 ماہ تک زندہ رہیاں نے. کسے بھی اما جی فاطمہ نو مسکران دے ہویا ویکھیا ہی کوئی نہیں. اما جی فاطمہ دا دل ہی نہیں لگدا بابے دی جدائی تے اندر, پیغمبر کائنات دی جدائی اندر دل نہ لگا. بالآخر 6 مہینے بعد اے جنتی عورتاں دی سردار حسنین کریمین دی اما جان اللہ نو پیاریاں ہو جاندیاں نے تے اپنے بابا محمد الرسول اللہ دے نال مل جاندیاں نے صلی اللہ علیہ وسلم. میرے دوستا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اتنا مقام ہے, اتنا مرتبہ ہے. لختے جگر نبی دی
سردار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ لختے جگر نبی دی سردار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ شانہ عطائیاں رب نے مدنی دے پھول نو حسنین دی ہے اماں غم خار فاطمہ جنتی ہے عورتاں دی سردار فاطمہ عابد زاہد علی دی عابدات زاہداں حضرت علی دے گھر دا سنگار فاطمہ جنتی ہے عورتاں دی سردار فاطمہ جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا نور نظر نبی دی حبدار فاطمہ جنتی ہے عورتاں دی سردار فاطمہ ہے رتبہ بنا ہے رتبہ بلند بنایا زہرا بطول دا ہے رتبہ بلند بنایا زہرا بطول دا حسنین دی ہے اماں غم خار فاطمہ جنتی ہے عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا جنتی عورتاں دی سردار ہے اگر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹی دے روپ اندر دیکھے آ جائے نمایاں نظر آندی ہے ایڈیل نظر آندیاں نے اگر سیدہ فاطمہ نو بیوی دے روپ اندر دیکھے آ جائے اپنے شوہر دی خدمت گزار تے خود گھر دا کم کاج کرن والی نظر آندی ہے ایتھے چار ٹکے آ جان کئی اپنیاں دھیاں نو آپ ہی انہاں دے گھر برباد کر دیں لے دھیے تو نہیں گھر جا کے کم کرنا تو کوئی ماڑی ہے چودھری کر دیئے بیٹی نو پٹھیاں متاں دینیاں بیٹی نے اپنے شوہر نو بلیک میل کرنا میں فلاں کم بھی نہیں کرنا میں فلاں کم بھی نہیں کرنا اے مردان دے بشانہ بشانہ چلن لگ پئیاں نے میں تواڈے کول پوچھنا چاہنا ساری کائنات دیاں عورتاں ایک پاسے ہون سیدہ فاطمہ دی عظمت دا مقابلہ نہیں جی ہو سکدا میرے محمد دی لاڈلی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم تے سیدہ خود گھر دا کم کاج کر رہی نے حتیٰ کہ اے ہتھاں تے چھالے پڑ جاندے نے تے کدی اپنے شوہر نو پریشان نہیں کیتا میرے بھائیو اگر کوئی عورتاں اپنے شوہر دے گھر نے اپنے شوہر دی عزت دا خیال رکھو اپنی شوہر دے مال دا خیال رکھو اپنے شوہر دی عزت تے خود اپنی ناموس دا خیال رکھو تے گھر دا کم کاج شوق نال کریا کرو ذوق نال کریا کرو سیدہ فاطمہ دی سنت ہے سیدہ فاطمہ خود کم کرن والیاں اور اس نو عیب نہیں سی سمجھیا کر دیاں اللہ میریاں تواڈیاں ماما بہناں نو سیدہ زہرا جنتی عورتاں دی سردار فاطمہ الزہرا طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہاں دی حیات طیبہ پڑھ کے ساڈیاں ماما بہناں نو اس طرح دی زندگی گزارن والا بنائے اللہ میرے ملک دی حفاظت فرمائے میرے ملک دے املاک دی حفاظت فرمائے میں پورے پاکستان اندر اللہ دے فضل و رحمت دے نال اے برملا کہنا پاکستان ایک بہت بڑی اللہ پاک دی نعمت ہے اس پاکستان دی حفاظت کرو اس دے املاک دا نقصان نہیں کرنا اپنے محافظ اداریاں دا دستے بازو بننا ہے جو دن رات دیاں محنتاں کر کے تسی گھر آرام اندر ستے ہوندے ہو لیکن یہ محافظ ادارے میری تہاڈی سیکورٹی واسطے اپنیاں جاناں دا نظرانہ پیش کردے نے انہاں دا دستے بازو بننا ہے انہاں نال پیار کرنا ہے جتھے اپنے ماں باپ اپنی اولاد واسطے پیار کردے ہو انہاں محافظ اداریاں واسطے بھی دعاواں کریا کرو انشاءاللہ یہ میرا ملک ترقی دے راہ تے بھی گامزن ہوئے گا رب دی رحمت دے دروازے بھی کھل جان گے اللہ سمجھن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین